او کیڑے لوگ ہو سن، او کیا کتنی عبادتاں کرنے والے ہو سن، کتنی ریاضتاں تے زہد تے تقوی اختیار کرنے والے ہو سن، کتنے عبادت گزار ہو سن۔ رحمت والے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہاں دے تے انبیاء کرام بھی رشک کر رہے ہو سن، شہداء کرام، اندازہ لاؤ نا یارو، شہید دا مقام کتنا بلند ہوندا ہے، شہید دی شان کتنی اچھی ہوندی ہے، جس وقت اپنا گھر بار سارا کاروبار رشتہ دار بچے آل اولاد چھوڑ کے میدان جہاد دے اندر جاندا ہے، دشمن دا مقابلہ کریندا ہے، دشمن دا آمنا سامنا ہوندا ہے، دشمن دے نال وار کردا ہے، اللہ اکبر، نبی دے غلام جس وقت او زخماں نال چورو چور ہو کے زمین تے ڈاندا ہے، اللہ اکبر، او دا خون دا قطرہ زمین تے بعد وچ ڈاندا ہے، اللہ انہوں جنت دا مقام پہلے وکھا چھوڑے دے۔ حی علی الفلاح، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ذوق نال پڑھی اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اے میرے دین لوکی تواڈے نال سونیا، اے میرے دین لوکی تواڈے نال سونیا، تانوں رب نے بنایا بے مثال سونیا. اے میرے دین لوکی تواڈے نال سونیا، اے میرے دین لوکی تواڈے نال سونیا، تانوں رب نے بنایا بے مثال سونیا. اے میرے دین لوکی تسی جے بلاؤ آقا یا رسول اللہ، تسی جے بلاؤ آقا درخت ٹر پیندے نے، مٹھی وچ روڑے بھی درود پڑھ لیندے نے، مٹھی وچ روڑے بھی
درود پڑھ لیندے نے تواڈے گن گن دساں کی کمال سونیا تانوں رب نے بنایا بے مثال سونیا ایویں رلدے نے لوکی تواڈے نال سونیا ایویں رلدے نے لوکی تواڈے نال سونیا تانوں رب نے بنایا بے مثال سونیا ایویں رلدے نے لوکی اللہ تبارک و تعالی دی کروڑا حمد و ثنا تو بعد امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار درود و سلام پیش کرنے تو بعد نبی دے عاشقوں نبی دے غلاموں دیوانوں پروانوں اللہ پاک دی پاک لا ریب بے مثل بے عیب سونی منمونی لا شکا پاک کلام دے وچوں مختصر تلاوت کلام پاک دا شرف حاصل ہویا دعا ہے اللہ رب العزت حق آکھنے دی سن سنا کے اپنا سارے انو عمل دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالی سونے نبی دی زلفاں دا صدقہ محبوب دے پیارے پیارے ودعا مخرج صدقہ جتنے دوست احباب دور و نزدیک تو چل کے آئے ہو اور میرے پیارے بھائی لبیک اسلام آفیشل چینل والے اور جتنے نبی دے غلام تشریف فرماؤ اللہ سب دی حاضری قبول فرماوے قدم قدم تے رحمتہ دا نزول فرمائے نبی دے غلاموں نبی دے عاشقوں امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت والے نبی علیہ السلام دا فرمان عالی شان ہے میرے لجپال نبی نے فرمایا قیامت والے دن کچھ ایسے لوگ ہو سن کچھ ایسے اللہ دے نیک بندے ہو سن رب دے محبوب بندے ہو سن کہ او لوگ نہ تاں انبیاء کرام دی جماعت ہو سن اور نہ ہی شہداء کرام دی جماعت ہو سن انہاں دا رب مقام اتنا بلند کرے سی انہاں دی شان اتنی اچھی ہو سی اتنا مرتبہ اچھا ہو سی کہ انبیاء کرام دی جماعت بھی انہاں لوگاں تے رشک کریں دی پئی ہو سی کہہ دو سبحان اللہ انہاں لوگاں تے رشک کر رہی ہو سی شہداء کرام بھی انہاں لوگاں تے رشک کر رہے ہو سن اندازہ لاؤ نا انبیاء کرام انہاں لوگاں دی قسمت ویکھ کے انہاں لوگاں دے نصیب ویکھ کے مقدر ویکھ کے کہ رب نے انہاں دے کتنے مقدر بلند فرمائیں رب العالمین انہاں دے کتنے نصیب چمکائیں کتنی عزتاں بلند فرمائیں انبیاء کرام دی جماعت رشک کر رہے ہو سن جس طرح دنیا دے اندر کوئی کسے نو کوئی عہدہ مل جاوے مقام مل جاوے شان مل جاوے کسے نو اللہ پاک کوئی نعمت عطا فرما دے اللہ اکبر نبی دے غلام و بندے او دی قسمت تے رشک کریں دن ناز کریں دن فخر کریں دن آخر ویکھو یار یہ بندہ پتہ نہیں کیوں جی معاملات ہن اللہ نے کیڑا عمل دا قبول فرما لیا ہے رب پتہ نہیں کیڑے عمل تو راضی ہو جی گئی ہے اللہ نے اتنی شان عطا فرما چھوڑی عزت بلند کر چھوڑی مقام بلند کیتا اور فرمایا امام الانبیاء رحمت والے نبی فرمایا قیامت دا دن ہو سی نفسا نفسی دا عالم ہو سی لیکن کچھ ایسے لوگ ہو سن جتے جنہ دے ہوتے انبیاء کرام دی جماعت بھی رشک کر دی پئی ہو سی ناز کر دی پئی ہو سی انہاں دا مقام میں سے فخر کر رہی ہو سی صرف انبیاء کرام دی جماعت نہیں بلکہ نبی دے غلاموں بلکہ ہے کہ شہداء کرام بھی اس جماعت نو ویکھ کے انہاں لوگاں نو ویکھ کے رشک کر دے پئے ہو سن ناز کر دے پئے ہو سن خوشی محسوس کر رہے ہو سن اللہ اکبر ایک اعرابی کھڑا ہو گیا عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ سونیا لج پالا کملی والے ذرا دساؤ تو صحیح چاہو کیڑے لوگ ہو سن کہہ دو سبحان اللہ او کیڑے لوگ ہو سن او کیا کتنی عبادتاں کرنے والے ہو سن کتنی ریاضتاں تے زہد تے تقوی اختیار کرنے والے ہو سن کتنے عبادت گزار ہو سن رحمت والے نبی علیہ السلام نے فرمایا جنہاں دے تے انبیاء کرام بھی رشک کر رہے ہو سن شہداء کرام اندازہ لاؤ نا یارو شہید دا مقام کتنا بلند ہوندا ہے شہید دی شان کتنی اچھی ہوندی ہے جس وقت اپنا گھر بار سارا کاروبار رشتہ دار بچے آل اولاد چھوڑ کے
میدان جہاد دے اندر جاندا ہے، دشمن دا مقابلہ کریندا ہے، دشمن دا آمنا سامنا ہوندا ہے، دشمن دے نال وار کردا ہے۔ اللہ اکبر، نبی دے غلام جس وقت او زخم نال چورو چور ہو کے زمین تے ڈاندا ہے، اللہ اکبر، او دا خون دا قطرہ زمین تے بعد ڈاندا ہے، اللہ انہوں جنت دا مقام پہلے بھی کھا چھوڑیندا ہے، جنت دا گھر پہلے بھی کھا چھوڑیندا ہے۔ اس واسطے نبی نے فرمایا قیامت دا دن ہو سی، اللہ پوچھتی شہیدو تارے دل لئی کوئی آرزو ہوئے، تمنا ہوئے، خواہش ہوئے، کوئی دل دی چاہت ہوئے، عرض کرسن کہ مولا ساڈا دل اے چاہتا ہے کہ دوبارہ یہ دنیا دے اندر جاؤں، سانو 70 جانا دیتیاں جاویں یا ہزار ساریاں جانا ہوئیں، ہر وار تیرے نام تے تیرے حبیب دے نام تے شہید ہوندے جاؤں، ول زندہ ہوں ول شہید ہوں، مولا انہیں تو زندہ کریں دا رہ جاویں، تیرے محبوب دے نام تے شہید ہوندے رہ جاویں۔ آقا سبحان اللہ۔